میرے نبی نے فرمایا ضرور فرما دینے علی مینوں انج پیاں لگدا وے جویں تو میری بیٹی فاطمہ دے اپنے رشتے دے بانے الجھیاں بیٹھا وے علی دیاں اکھاں دے وچ آنسو آ گئے تے رو کے آندے کملی والیاں رشتے یا ماں منگدیاں نے یا باپ منگدے نے میری ماں بھی کوئی نہیں میرا باپ بھی کوئی نہیں میرے نبی نے علی نو سینے دے نال لایا لا کے حضور فرما دینے علی کی ہویا جے تیری ماں تے تیرا ابو کوئی نہیں میں تینوں ماں دا پیار بھی دیواں گا تینوں ابو دا پیار بھی دیواں گا تو تے ہن رشتے دی گل پیاں کرنا میں تیرے تو پہلے جبریل آئے جبریل نے آن کی آنکھیاں میں کملی والیاں رب پیاں کہندا میں اساں علی تے فاطمہ دا نکاح جینا میں عرشاں تے کر چھڑیا میں تسی فرشاں تے کر دے نبی دا سی کلمہ پڑھیا دو میں ماں تے بیٹی بیٹھی ہوئی نے آکھا جی تواڈی بڑی شان ام المومنین جی آکھیا تے پھر بھی تسی میرا مقابلہ کر سکدیاں میرا مقابلہ کر سکدیاں نہیں پوچھیا کہ میں دیکھو جی دیکھو میں فاطمہ میں محمد دی بیٹی ہیں تسی ابو بکر دی بیٹی ہے توجہ میں آقا دی تسی غلام دی میں پیر دی کہ تسی مرید دی انہاں کہا جی گل واقع ٹھیک ہے پر کل قیامت دے دیاڑے پتہ لگ جائے گا جدو تسی علی نہ جنت جانا ہے میں نبی دے نال جانا ہے میں نبی دے نال جانا ہے ہن دیکھو حضرت فاطمہ دوزارہ خاموش ہو گئیاں پر ادھر بھی ام المومنین سن آپ جلدی دے نال پی جگہ تو اٹھیاں تے اٹھ کے نان کے پتہ کیا اندیاں نے سینے نہ لایا فاطمہ نو فاطمہ تیری بڑی شان ہے یہ تے دنیا دیاں گلاں نا میں تے روز دعا کرنی یا اللہ منو عائشہ نہ بنادا فاطمہ دے سر دے اقبال ہی بنا دیتا فاطمہ دے سر دے اقبال بنا دیتا میری ملت دے نوجوانوں حضرت سیدہ فاطمہ زہرا جڑے ویلے آپ جوان ہوئیاں نا تے مولا علی بھی جوان ہو گئے تے حضرت ابو بکر صدیق عمر فاروق عثمان غنی اے میرے حضرت علی دے بیلی انہاں کھن نبی دی بیٹی جوان ہوئی گئی تے ہووے نہ تسی جا کے رشتہ منگ لو علی دی اکھاں دے وچ آنسو آ گیا کہ رشتے یا ماما منگدیاں یا باپ میری ماں بھی کوئی نہیں میرا باپ بھی کوئی نہیں یاراں نے دلاسا دیتا جاؤ محمد دی بارگاہ دے بڑے کریم نے مولا علی تورے تورے میرے کریم آقا دی بارگاہ دے وچ حاضری دتی سامنے علی بیٹھے ہوئے نے حضور گلاں پہ کر دے پنے اپنے اصحاب دے نال اکھاں دے وچ آنسو نے حضور نے علی نو قریب بلایا ہے توجہ افرنٹ والے اونچا کر کے بولو سبحان اللہ ہاں جے تسی ساؤں گے تے باقیاں دا کی بنے گا تسی انج نہیں یار اونچا کر کے بولو سبحان اللہ ساڑیاں محفلاں دا پتہ کی حال بن گیا سی سارے بچے اکٹھے کر کے اگے بٹھا دینے کیونکہ قصور انہاں دا بیچاریاں دا کوئی سارے تو پہلے آوندے بھی نے ہاں سارے تو پہلے آوندے بیچارے نے ناراض نہ میرے بچے ہویا جی کوشش کریا کرو یار آپ آگے آیا کرو اللہ سلامت رکھے توجہ فرمانا علی سامنے میرے نبی نے علی نو قریب کیتا اپنے ہتھاں دے وچ این کرے علی دا چہرہ رکھیا تے رکھ کے پتہ کہ فرماندے نے علی کو درد دی تکلیف ایک تار ہونا پیا آکھے سونیا دساں تے اونوں جنوں پتہ نہ ہوئے توجہ ہے مرشد والے پہلے بیٹھے ہونا چلیے حضرت ساکے سلطان باہود بوبے تے اور بولو سبحان اللہ آپ کی فرماتے ہیں دل دریا دل دریا سمندروں ڈوبے کون دلا دیا وہ جان وچائی پہنا وچائی جڑے وچائی ونجی محان اونچا دا طبقہ دل دیا در رب تنبو واگل اتانے میں قربانی
थीया हजरत बागों जेड़ा दिल दी रमजी पछाने अली बोल के कह लगे कमली वाले आओ मैं दसा दी उन्होंने जिन्हों पता ना होवे मेरे नबी ने फरमाया जरूर फरमा देने अली मैनू इंज पिया लगदा वे जिवें तू मेरी बेटी फातिमा दे अपने रिश्ते दे बाने उलझिया बैठा वे अली दियां अखां दे विच आंसू आ गए ते रो के आंदे कमली वाले आओ रिश्ते या मावा मंगदियां ने या बाप मंगदे ने मेरी माँ भी कोई नहीं मेरा बाप भी कोई नहीं मेरे नबी ने अली नू सीने दे नाल लाया ला के गुजूर फरमा देने अली की होया जे तेरी माँ दे तेरा अबू कोई नहीं मैं तेनू माँ दा प्यार भी देवांगा तेनू अबू दा प्यार भी देवांगा तू ते हुण रिश्ते दी गल पिया करना में तेरे तू पहले जिबरील आए न जिबरील ने आन की आँखें में कमली वाले रब पिया कहंदा वे असां अली ते फातिमा दा निकाह जेड़ा वे अरिशा ते कर छड़िया वे तुसी फरिशा ते कर दे फरमाया रब फरमा रहा कि असी अली ते फातिमा दा निकाह अर्शां दा कीता तुसी फरशां ते कर तवज्जो है जज़ाकल्लाह है तवज्जो तो बोलो सुभान अल्लाह सुनना भाई तवज्जो फरमाना मेरे करीम आका सल्लल्लाहु अलैहि वसल्लम उन निकाह दी तैयारी होगी हुजूर फरमांदे ने अली को पैसे है नहीं बोलो सुभान अल्लाह मैं दुआ करने लगा तो नहीं सारे में पैसे दे इंजन यार ऊंचा करके बोलो सुभान अल्लाह कोई पैसे है नहीं हुजूर की होया आख्या तेरा वलीमा भी होना है शादी भी होनी है तो पैसे तो होने चाहिए ना पैसे होने चाहिए मेरे नबी अगर चाहते ना किसी बादशाह दे पुत्र दे नाल फातिमा दा भी निकाह कर सकते सन पर हुजूर ने तमाम सहाबा दे विचों उन्हां दा इंतखाब कीता जिहड़े सब तो बड़े फकीर सन सब तो बड़े फकीर सन उन्हां दा इंतखाब कीता मौला अली दा कदे भी जिंदगी दे अंदर ना सोचिया जे बेटी उत्थे ब्याहनी है जिथे गड्डियां मिलन पुत्र उत्थे ब्याहना जिथे माल चोखा है कोठी छोटी होवे याद रखिया जी ये शर्तां नहीं होनियां चाहिए ये ते मुकद्दर दी खेड़ है पता नहीं जाके की बनदा की नहीं याद रखिया जे मेरे मिलत दे नौजवानों मेरा सबक इको ही है ये मेरी ड्यूटी है हमेशा जिंदगी दे अंदर अगर बेटे दी शादी करनी है ना ते अगले दी धी वेखनी है ते ये वेखो कि उन्होंने फातिमा दा रंग चढ़िया कि नहीं चढ़िया ए इंतखाब होना चाहिए ते जे होवे पुत्र लो बेटा किसे दा वेखना ते फिर ये वेखो उसनू अली दा रंग चढ़िया कि नहीं चढ़िया ऐसा इंतखाब होना चाहिए हुण सुनो अली बन गए दूल्हा तवज्जो है नहीं यार उच्चा करके बोलो सुभान अल्लाह आख्या को पैसे है ने जी हुजूर मेरे को कुछ नहीं है तीन चीज़ां सामने लिया के रख दित्तियां जीरा घोड़ा ते तलवार आख्या जी ऐ मेरी सारी कुल कमाई है हुजूर फरमांदे ने घोड़ा ते तलवार जेड़ा ना इत मुजाहिद दी निशानी ते जीरा अली तू की करनी है तू ते है ही रब दा शेर है शेर जीरा की हुंदी है सीने ते लोया कंड ते लोया सिर ते लोहे दी टोपी जदों लश्कर लड़दा हुंदा तो फिर इस सामान पाया हुंदा है मेरे छोटे छोटे बच्चे चोखा जानते ने मोबाइल इन्हां दे कोल ने है मोबाइल ये हर शय वेखदे ने हैं ते मां प्यो भी तंग है सच्ची पूछो सवेरे नमाज भी नहीं पढ़नी ते पहले वेखना मोबाइल ते फिर वंड कीती हुंदी है अद्धा घंटा तू वेख ला अद्धा घंटा तू वेख ला है हकीकत है कदी ये भी वंड कीती है पुत्र है कुरान ही ते पढ़ना है मस्जिद विच लैके बच्चियां जो है खुदा दी कसमें पिछे चले जाओ थोड़ा जिहा सवेरे सवेरे दादी उठांदी सी नानी उठांदी सी माँ उठांदी सी ठीक है ना हुण ते रात दे 2 बज जांदे ने ते मोबाइल दे उत्ते ड्रामे दी किस्तां नहीं मुकदियां
میں سچی کہہ رہا ناراض نہ ہویا جی ساڈا سب نوجوانوں دا حال یہی ہے نہ اپنی نیند پوری کرو اللہ نے دیتی ہے یاد رکھیا جی صحت سیٹ رہندی ہے نیند پوری نہ ہوئے تو بندے دی طبیعت بھی خراب ہو جاندی ہے یہ دی قدر کرو اس بندے نے پوچھو جی اکھاں کوئی نہیں ہے اس بندے نے پوچھو جی دماغ ٹھیک نہیں ہے وہ روز ہسپتالاں دے چکر لگاندا ہے اس واسطے قدر کرو اپنے جسم دی رب نے تانوں ہر نعمت نوازیا ہے توجہ تے محبت نہ بولو سبحان اللہ مولا علی کسے آکھیا جی علی تواڈی زیرہ نامکمل ہے کی ہویا تواڈی چھاتی دے اوتے لویا تے سر تے بھی لویا تے کانڈ تے لویا کو نہیں کپڑا لگا آپ فرماندے نے میں کدے کانڈ کر کے لڑے ہی کوئی نہیں میں رب دا شیر ہاں تے شیر سامنے سینہ تان کے لڑ دے نے ہن بازار دے وچ علی آ گئے زیرہ بیچن واسطے حضرت عثمان غنی دے نال ملاقات ہو گئی علی کدھر آیا خیر مبارک دیو نبی دی بیٹی دا میرے نال نکاح ہونا ہے شادی ہونی ہے اچھا تے زیرہ بیچن جی فرمایا 10 میں لے لینا غالباً 480 درہم دے اندر حضرت عثمان غنی زیرہ خرید لی جدو خریدی تے علی جان لگے نا تے عثمان غنی نے پچھوں آواز دیتی آکھیا رک علی فرما دے ہن میں بیچ دیتی ہے آکھیا رک جب میں تیرا بیلی ہاں تے تیری برات دے وچ بھی جانا ہے تے اوتھے بھی تے اساں نے اندرا دینا ہے نا تو ایتھے لے جانے ہیں آپ نے زیرہ پھر واپس کر چھڑی ہے کہ نہیں دیکھو یاری یاد رکھیا جائے جتنے بھی عوام نو لڑایا جاندہ نا اے جی صحابہ تے اے جی آل بیت کچھ بھی نہیں ہے میری ملت نوجوانوں سب ڈرامے بازی ہے لوگاں نو لڑا چھڑیا ہے اس واسطے اپنا قیدہ سدھا رکھو نبی دی آل دے نال بھی پیار کرو تے اصحاب دے نال بھی پیار کرو بندیاں دے بوزو نہیں سدھے ہے تے تسی ریسا انہاں دے کر دیو اور جڑے مصطفیٰ دے بوزو والے پانی دے قطرے تھلے نہیں سن ڈگن دیندے ہیں اللہ دے بندیو انج دیاں گلنا نہ کرے کرو میرا موضوع نہیں میں ہٹ جاواں گا میں چشتی بندہ ماں لیکن یاد رکھیا جی اللہ والیاں دی بھی بیعت بھی نہ کرو صحابہ دی بھی نہ کرو اہل بیت بھی نہ کرو یہ ساری زندگی نہ مصطفیٰ دے بوے دے اتے گزاری ہے اس واسطے کل قیامت دا دیہاڑا ہوئے گا معاشر دا میدان لگا اسی کس منہ دے نال جاواں گے سنو توجہ فرمانا میری ملت نوجوانوں تے جس وقت ہن علی دولہ بنے نا لو جی میں بالکل قریب جا رہے ہیں اپنے موضوع دے اختتام دے جا رہے ہیں ہن اونچا کر کے مبنا بولو سبحان اللہ علی دولہ بن گئے جے علی دولہ بن جان توجہ کرے جے علی ہون دولہ تے دولن ہوئے فاطمہ تے اس برات دا رنگ کی میندہ ہوئے گا توجہ کرے ہن محبت نہ بولو سبحان اللہ آؤ نوجوانوں توجہ کرے جن کر کے مدینے دیاں گلیاں دی اندر علی دی برات جا رہی ہے علی دولہ بنے علی دولہ بنے نوجوانوں فاطمہ جیڑیاں نے آپ دولن بن گیاں نے براتی خان نے حضرت سیدنا صدیق اکبر براتی نے عمر فاروق براتی نے حضرت عثمان غنی براتی نے حضرت بلال براتی نے حضرت طلحہ براتی نے سنیا جے نوجوانوں توجہ کریں آجے برات پہ جا رہی ہیں کسے میرج حال دے وچ نہیں جا رہی مسجد نبوی وچ جا رہی ہیں نکار پڑھاون والا یاد رکھیا جے کوئی محلے دی مسجد دا امام نہیں امام الانبیاء تیرا تے میرا نبی ہے نوجوانوں برات جڑی ہے ٹول تے ٹمکیاں دے نال نہیں جا رہی نبی تے درود پڑھ دی جا رہی ہیں ایمانداری دے نال دسیا جے دولہ تے دولنا انج دے ہان براتی انج دے ہان پھر پتر حسن تے حسین پھر پتر حسن تھے حسینی ہوندے نے پروردگار نے فرمایا مرج البحرین یلتقیان بینہما برزخ لا یبغیان فبأی آلاء ربکما تکذبان یخرج منہما اللؤلؤ والمرجان فبأي آلاء ربكما تكذبان سنیا جے نوجوانوں توجہ کریں آجے پروردگار نے فرمایا جدو دو دریا آپس دے وچ مل دین وچ دو
موتی پیدا ہوندے نے علماء فرما دینے ایک دریا تو مراد علی ویں دوجے تو مراد فاطمہ ویں بچ جڑے موتی دو پیدا ہوندے نے ایک موتی تو مراد حسان دوجے تو مراد حسین بچ جڑا برزخ دا نام ہے انہا مصطفیٰ دا ویں اے پنج تن پاک ایک حسن تے ایک حسین دریا علی تے فاطمہ بچ برزخ نام مصطفیٰ دا ایک کنے نے پانچ تن کنے تن ہو گئے نہیں بولے کنے تن ہو گئے پھر میں نو کہنا پے گا جنو پانچ تن نالے پیاری نہیں جنوں پانچ تن نالے پیار پڑھو جنوں پانچ تن نالے او پیاری نہیں جنوں پانچ تن نالی او پیاری نہیں او دے کلمے دائتی او باری نہیں اونے کلمے دائتی تھوڑی جی کو کٹا کے ہے توجہ تو بولو سبحان اللہ لو بھی حضرت سیدہ فاطمہ زہرا آپ دلہن بن گئیاں ہن ویکھیا جے میں اپنیاں بیٹیاں اپنیاں ماما اپنیاں بہناں نوں بھی سبق دینا چاہنا فاطمہ علی دے بیڑے دے وچ آ گئیاں تے فاقے دی حالت یاد رکھیا جے او دیاڑے انج دے سن غربت دے دیاڑے پر یاد رکھیا جے علی تو وڈا امیر کوئی نہیں کائنات دے اندر لیکن اس سبق سی دنیا واسطے آن والی امت واسطے علی ایک دیاڑے باہروں آئے تے آن کے ویکھیا حضرت سیدہ فاطمہ زہرا دا رنگ نیلا پیلا کہ خیر تے ہے طبیعت ٹھیک ہے کہ حضور بھوک لگی فرمایا مانگ لینا سی پر میں بابے نے منگن دی جاج نہیں دسی ہے او آپ سردار ہیں وہ کیویں منگ سکدیاں نے میرے نبی نے ایک دیاڑے اپنی بیٹی ایک روٹی دا ٹکڑا بھیجیا پر میں میری بیٹی نے 3 دیاڑے ہو گئے نے کچھ کھادا کوئی نہیں ہے میں اگلے دن یاد ہے مینوں صبح فجر دی نماز پائی امین پڑھائی تھی ایک بندہ باہروں آ گیا قاری صاحب میں نقصان بڑا وڈا کر بیٹھا پوچھیا کیڑا آندا جی بی بی نوں طلاق دے بیٹھا او میں کنیاں دتیاں دا 3 اکٹھیاں دے بیٹھا او میں خدا دے بندیا ہویا کی ہے آندا ستا ساں تے آٹا مکیا سی تے بی بی آکھیا آٹا لے آ کے دے میں غصے جے تین طلاق دے چھڈی اساں مذاق بنایا اس چیز نوں خدا کے بندو نہیں ہونا چاہیے اس طرح یاد رکھیا جی صبر کرنا چاہیے گھر دے ماحول نو یار دیکھنا چاہیے اپنے گھراں دا ماحول سیدہ فاطمہ دے بوبی ورگا بنانا چاہیے حضور دے گھر ورگا اپنا سانو ماحول بنانا چاہیے ایک اونچ نیچ ہو جائے میرے نبی نے آج تک نہ اپنی ازواج نو چڑکیا سرکار نے تے نہ اپنے غلاماں نو چڑکیا حضور نے کدے بھی نہیں چڑکیا میرے نبی اتنا پیار کرتے سن اپنی بیویاں دے نال سرکار حضرت اما عائشہ صدیقہ فرمانے ہیں سرکار باہر نکلے نا اما عائشہ صدیقہ نے نکل کے حضور دے نہا کے سرکار غسل کیتا تے باہر نکلے حضور دے جسم دے اوتے جواں دا آٹا مل چھڑیا جدوں جواں دا آٹا ملیا نا تے حضور ناراض نہیں ہوئے آج دا بندہ ہوندا تے انہیں کچھ نہ کچھ سنا دی نہیں سی ٹھیک ہے حضور ناراض سرکار مسکرا پہ فرمایا عائشہ کی پیاں کرتی ہوں کہ آپ ہی تے تسی آندے ہو جواں دا آٹا لائیے تے بندہ سونا ہو جاتا ہے اس وقت دیکھو یہ ایسا ماحول ہونا چاہیے خدا دی قسمیں میں میرے کو وقت تھوڑا لیکن میں گلنا سناندا اپنے گھراں دا ماحول سانو ٹھیک کرنا چاہیے تے ایک دیہاڑا اندا آیا میرے نبی دے بوے تے غلام آ گیا تے آن کہندا حضور کچھ کھاون نو دیو میں ننگا ماں میرے کو سواری کو نہیں میں جانا حضور نے کہا ہے کوئی سواری دینے والا علی اٹھے سواری دے ہڈی ایک بندہ اٹھیا تے انہیں اپنی چادر دے چھڑی انہاں کہ ہے کسی کو کھامن واسطے سارے صحابہ ایک دوجے والے ویکھ دے پے نے کسی کو کچھ نہیں ہے حضور فرماندے نے سلمان فارسی ادھر آ اے توجہ اے کوئی عام بندہ نہیں جے ہے سلمان فارسی اے حضور دے بوے دا ملنگ جے ہاں انہیں بڑیاں ماراں کھا دیاں جے بادشاہ دا پتر سی جے
تے پھر ویکدا بکاندا منڈیاں دے اندر محمد دے بوے تے آیا تے محمد نے پھر رب دے نال ملایا انہیں بڑیاں مارا کھادیاں حضور فرماندے نے سلمان فارسی ادھر میرے کول آ چل جا میری بیٹی دے بوے دے تے کچھ لے کے آ سلمان فارسی آ گئے سیدہ دے بوے دے تے ہے توجہ تو بولو سبحان اللہ دروازے تے دستک دیتی سنو نبی دے بوے دے تے صحابہ کنڈی نہیں سن کھڑکاندے ہیں میں پوری گارنٹی دے نال اے کیمرہ لگا حضور دے بوے دے تے جو صحابہ نے دستک دینی ہوندی سی کنڈی نہیں سی کھڑکائی جاندی ہاتھ نہیں سی ماریا جاندا اے ناخنا دے نال ہلکی جی دستک دیتی جاندی سی ناخنا دے نال ہلکی جی دستک کیونکہ اوتھے تے آواز بھی بلند ہو جائے تے زندگی دی ساریاں نیکیاں ضائع ہو جاندیاں حضرت سیدہ فاطمہ زہرا رضی اللہ دے بوے دے جو صحابی رسول آئے نا سننا توجہ فرمانا دروازے تے دستک دیتی پوچھیا کون سلمان فارسی کدھر آئے ہو نبی نے بھیجیا ایک منگتا آیا انہوں بھوک لگی ہے آپ نے ویکھیا گھر دے وچ کچھ نہیں فرمایا میں کچھ نہیں کھادا گھر دے وچ بھی کچھ نہیں ادھر منظر ویکھیا جے توجہ ہے تو بولو سبحان اللہ آؤ نوجوانوں توجہ کریں سیدہ فاطمہ زہرا نے جڑے ویلے نکل کے گھر دے اندر ویکھیا وے آپ نو کوئی شے نہیں لبھی سیدہ زہرا پاک نے نکل کے اپنی چادر مبارک پیش کی تھی فرماندیاں نے جا چلا جا لے کے او شمون یہودی دی دکانی او دی دکان تے میری چادر بیچ کے آ مینوں جواں دا آٹا لے آ کے دے میں تینوں روٹی بنا دینی ہوں نوجوانوں توجہ کریں آجے پرتیاں دی وارث اے سیدہ فاطمہ زہرا نکل کے اپنی چادر دے کے اندر چلیاں گئیاں حضرت سلمان فارسی دی ہتھاں دے وچ سیدزادی دی چادر اکھاں دے وچ سونے چادر لے کے یہودی دی دکان دے اوتے پہنچے نے جا کے آندے نے اے چادر لے لے مینوں آٹا دے دے انہیں آکھیا سلمان فارسی اج چادراں بیچنے آ گیا میں کی بنیا میں سلمان فارسی تڑپ گئے تے تڑپ کے آندے نے چادر میری کوئی نہیں اے چادر محمد دی بیٹی دی ہے نبی دی بیٹی دی چادر ہے ایک منگتا بوے تے محمد دے آیا وے گھر دے وچ کھامن کچھ نہیں اے ویچ کے آٹا لینے آیا باؤں او دیاں اکھاں دے وچ آنسو آ گئے تے یہودی بول کے کہنے لگا آندا وے چادر بھی رکھ لیں آٹا بھی لے جا منو بھی لے جا محمد دے بوے تے لے جا میں محمد دا کلمہ پڑھنا میں حضرت سلمان فارسی بول کے آندے نے ای بنیا میں او یہودی بول کے آندا میں جدو بھی تو رات کھولی ہے میں جدو بھی کھولی ہے میں کتابہ دے میں چھپڑے آوے ایک خاندان آئے گا او دی اے شان آئے گی آپ بھکھے رہ لین گے پر غلامانو خالی نہیں جان سیدہ زہرا پاک میری ملت نوجوانوں آؤ آخری گل کر کے میں زیادہ چاہنا توجہ ہے نہیں بولے محبت نہ بولو سبحان اللہ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم حضور دی بیٹی پردیاں دی وارث او بیٹی نوجوانوں کائنات نے دیکھے کوئی نہیں سنو ایسا پردہ کر کے گئیاں سیدہ زہرا پاک جدو میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دا وصال ہویا نا توجہ ہے حضور دا وصال ہویا سرکار دا اس تو پہلے میں گل سنانا چاہنا بھائی امین ٹائم میں نو دس دینا جدو میں مقاماں گا جی توجہ فرمانا جی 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 ماشاءاللہ جی ماشاءاللہ اللہ سلامت رکھے جو جی دو گلنگ تے میری حاضری مکمل ہے توجہ تو بولو سبحان اللہ حضور ایک دیارے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم اللہ دا قرآن اتریا میرے نبی بڑے دکھی نے حضور اتنا کو دکھی ہوئے سرکار روندے روندے باہر چلے گئے
صحابہ دیاں دوڑاں لگ گئیاں ہے توجہ نہیں بولے محبت نہ بولو سبحان اللہ صحابہ دیاں دوڑاں لگ گئیاں کوئی ادھر جا رہا ہے کوئی ادھر جا رہا ہے سرکار کتھے گئے نے ایک دن گزریا 2 دن گزرے 3 دن گزرے حضور نہیں ملتے پہ اور سیدہ فاطمہ تو زہرا آپ دی بھی حالت ہی ہوگی آپ فرماندیاں کسے میرا بابا ویکھیا کسے میرا بابا ویکھیا بے میرا کسی نے بابا ویکھیا میری ملت نوجوانوں یاد رکھے سیدہ زہرا پاک آپ دیاں اکھاں دے وچ یہاں سوتے آپ لوگاں نو پوچھتے میرا بابا ویکھیا ایویں نہیں کسی نے آکھیا میاں دا فرماندے نے دکھیے دی گل دکھیاں ہی جانے تے سکھیاں نو کی اوے خبراں او یار جنہ دے او بچھڑ جاواں او تک تک روندے کبھی سیدہ زہرا پاک لوگانو پوچھ دیا نے کسے نے میرا بابا ویکھیا وے کسے نے میرا بابا ویکھیا وے سنیا جے نوجوانوں توجہ کریں آجے آؤ میں دسنا چاہنا میں صحابہ دیاں دوڑا لگ گئیاں کوئی جنگلاں دے میں چلا گیا حضرت ابو ہریرہ آپ جنگل دے اندر چلے گئے جدو جنگل دے میں آئے نے ایک بندہ پتھریاں پیاں چار دا میں انہوں پوچھ دینے تو محمد نو ویکھے آوے او بول کے آندہ محمد کون ہے آپ فرما دینے او محمد جڑا اللہ دا نبی ہے او بول کے آندہ میں نہیں جاندہ سنیا جنو جوانو توجہ کرے آجے انجی کر کے جڑے ویلے آپ ترن لگے او آجڑی بول کے کہنے لگا آندہ منو پتا تے کوئی نہیں آج ترہ دیانے ہو گئے میں بیکھنا وا میریاں بکریاں نے کچھ نہیں کھادا او گار دے بوے تے جاؤ گے اج 3 دن ہو گئے میریاں بکریاں روندیاں نوجوانوں ابو ہریرہ دیاں آپ دیاں دوڑا لگ گئیاں جدو گار دے وچ گئے میرے نبی دا سر سجدے دے اندر سرکار فرما دین ربی حبلی امتی تیریاں تے میریاں گلاں ہو رہی ہیں اج امت ستی ہوئی ہے نمازاں بھی بھول گئیاں حرام تے حلال دی تمیز بھول گئی وڈے بھائی دا ادب بھول گیا ماں تے باپ دی خدمت بھول گئی ادھر میرا نبی کاراں دے وچ تیرے تے میرے واسطے حضور روندے پین سنیا جے نوجوانوں توجہ کریا جے ابو ہریرہ نے جفا مار کے آکھیاں کملی والیاں سونیا مدینے دیاں گلیاں سنجیاں ہو گئیاں نے چلو چلنے مدینے والے سارے انتظار پہ کر دینے میرے نبی پھر بھی روئی جا رہے نے حضرت ابو ہریرہ آگے آندے نے ابو بکر اٹھ محمد دا پتہ لگ کے آئی اٹھی عمر تسی بھی آ جاؤ سارے صحابہ آگے ادھر نوجوانوں جفا ماریا آنکھیاں کملی والے کیوں روندے ہو میرے نبی فرما دے نے کل قیامت دیانے میری امت گناہگار اپنے عملہ دیاں پنڈا لے کے پل صراط تو کی میں گزرے گی سنیا جنوں جوانوں توجہ کرے آجے حضرت سلیمان فارسی نو بیجے آ سیدہ زہرا پاک نو دسے آ تو آنے بابا جان مل گئے سیدہ زہرا پاک آ گئی ہو بابے نو جفا مار کے آندیاں بابا نہ رو کیوں پہ روندے ہو سنیا جنوں جوانوں توجہ کرے آجے آنکھیاں نیتی ہیں منو اپنی امت کی فکر لگی ہے سیدہ زہرا فرماتیاں نے
بابا نہ روو میں رب نال گل کر لینی ہاں صدیق اکبر نو بول کے آکھیا وعدہ کرو کل قیامت دے دیاں رے میرے بابے دی امت دے بڑے رے بابیاں تسی قربان جاؤ گے صدیق فرماندے نے میں قربان جاواں گا علی نو آکھیا تسی بھی آکھیا میں بھی قربان جاواں گا حسن تے حسین نو آکھیا تسی بھی آکھیا سی بھی قربان جاواں گے فرماندیاں میں بھی قربان جاواں گی ادھروں جبریل آ گئے جبریل نے آن کے آکھیا کملی والے رب پہ کہہ رہے آوے فاطمہ نو آکھو چپ کر جاوے نہ روے جویں آکھے گی اسی انجے ہی کر لواں گے نوجوانوں وقت گزردا جا رہا ہے آخری گل کر کے اجازت چاہنا وا میرے نبی دا بھی سال ہو گیا سیدہ زہرا پاک دنے بھی روندیاں نے راتی بھی روندیاں نے 6 مہینے سیدہ روندیاں رہیاں بابل دا بھی چھوڑا نوجوانوں آپ کے کلو برداشت نہیں ہو رہا ایک دیارے علی آئے نے آن کے ویکھیا سیدہ زہرا پاک نے گھر دی صفائی کیتی ہے حسن تے حسین نو کپڑے پہنائے جا رہے ہیں علی فرماتے ہیں فاطمہ خیر اج بڑیاں تیاریاں ہو رہیاں نے سیدہ زہرا پاک فرماندیاں نے علی نو دامن تو پکڑیا پکڑ کے پچھلے کمرے دے وچ لے گئیاں علی دی گودی ہے سیدہ زہرا پاک دا سر انور تے رو کے آندیاں نے علی میں ستی ساں میرے خواب دے اندر میرے بابا جانے آگئے میں بابے دیاں لتاں نو جپا ماریا مار کے آنکھیاں بابا پردے سنتیاں دے نال انج نہیں کریدا بابا میرا دل نہیں لگدا پیا بابا مینو کلی نو چھڈ کے تر گئے ہو آنکھیاں بابا یا مینو لے جاؤ یا تسی آ جاؤ میرے نبی نے آکھیا بیٹی فاطمہ چل پھر تیاری کر لے تیرے جاون دا ویلا ہو گیا وے نوجوانوں توجہ کرے آجے فاطمہ فرماندیاں نے آندیاں علی ذرا پترانو نانے دے روزے تے بھیجے آجے سنے آجے نوجوانوں توجہ کرے آجے حسن تے حسین نانے دے روزے والے جا رہے نے تے فاطمہ آندیاں نے علی میں تر چلی ہوں میریاں چند وصیتاں نے انہاں نو پورا کرے آجے پوچھیاں کیڑیاں وصیتاں نے آکھیا علی بڑی زندگی کٹھیاں گزری ہیں علی کدے میں نماز پڑھ دی ہوا علی تو سامنو آواز ماری ہوئے میں تو آٹی آواز دا جواب نہ دیتا ہوئے علی منو معاف کر دیا نوجوانوں فاطمہ فرماندیاں نے آندیاں علی میری دوسری وصیت ہے میرا جنازہ کے جایا لوگ ویکھ نہ آکھن آ ویکھو محمد دی بیٹی دا جنازہ پیا جا رہا وے نوجوانوں توجہ کرے آجے فرماندیاں نے میری تیسری وصیت ہے وے آندیاں علی میرے پتراں دا خیال رکھے آجے میرے حسن تے حسین دا خیال رکھے آجے میری زینب دا بھی خیال رکھے آجے میں ویکھیاں وے جنہ دیاں ماواں تر جان او چھوٹی عمر دے وچ نکراں دے وچ لگ کے روندے نے میرے پتراں نو روون نہ دیاں جے نہیں تے قبر دے وچ میری روح تڑپ جائے گی فرماندیاں نے میری آخری وصیت ہے علی بڑی زندگی کٹھیاں گزاری ہیں علی میرے جاون تو بعد منو بھولنا جایا جائے علی منو یاد رکھیا جائے میری قبر تے آمدے جاندے رہے آ جائے میں قبر تے بچ بھی تمہاری دی مشتاق رواں گی ادھروں نوجوانوں حسن تے حسین آ گئے آندے نے نی اماں اجے نہ جایا
جائے ماں دے کول آ گئے علی فرما دینے پتروں کی بنے آویں آکھیاں بابا جان رات میں چی سانو اللہ دے نبی ملین ایک دا نام ابراہیم دوجے دا نام اسماعیل انہیں آکھیاں جاؤ پتروں تو آٹی ماں تر چلی جائیں جاندی وانے اپنی ماں دے نال گلنا کرنو سیدہ زہرا پاک دے قدمہ دے حسن دے حسین نے سر رکھیا سیدہ زہرا پاک دی روح پرواز کر گئی ماں دے نال لپٹ کے پتر روندے پینے میاں دا فرما دینے تر گئے نا وہ دلی تار دلا دیں وطنہ چکی محرام اجڑی بستی نظریاں بے کنڈ دیتی جدی یارا ماں مرد ماں پہ مکد پیر مرا کری بیلا شالا مرننا وہ باپ کسے دے اچڑی چاندہ